والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير صدق اللہ العظیم۔ بڑی محبت سے درود پاک پڑھ لیں۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ انتہائی قابل صد احترام استاد محترم، استاد العلماء، استاد الحفاظ، استاد القراء، حضرت علامہ مولانا قبلہ محترم قاری اللہ نواز خلیلی عطاری دامت برکاتہم العالیہ، محترم المقام عزت مآب جناب حافظ قاری شیر محمد صاحب، آپ اور بھائی اکبر صاحب اور جملہ حاضرین سامعین، بالخصوص میرے چھوٹے بھائی جان دولہ صاحب، بھائی محمد گلفام حسین، اللہ تعالیٰ میرا آپ کا سب کا حاضر ہونا اپنی بارگاہ میں قبول فرمائے۔ میں کوشش کرنا ہونا پپلالے آکے پنجابی بولنا، لیکن دھکے نہ اردو چڑھ جاندی، کی کرا عادت جو بنی ہوئی۔ میں عادت تو مجبور ہاں، تسی عادت تو مجبور ہو کے نہ چپ نہیں بینا، تسی عادت توڑو بول دی رکھیا جے، میں عادت توڑ کے پنجابی چلدا رہا گا انشاءاللہ۔ ذرا بول پاؤ سبحان اللہ۔ میرا بھتیجا بیٹھا ہے، حفظ کر رہے ہیں ماشاءاللہ۔ بچے نے کہا میں نعت پڑھنی، تو انشاءاللہ تقریر تو بعد ایک نعتیں پڑھن گے، اس تو بعد قاری شیر محمد صاحب، اس تو بعد رونق انشاءاللہ لان گے۔ اللہ اکبر۔ اللہ تعالیٰ نے ایس مہینے وچ اپنے پیارے محبوب علیہ السلام نو معراج کرایا۔ قرآن حکیم وچ اللہ نے 3 تھاواں تے نبی کریم علیہ السلام دے معراج شریف دا ذکر فرمایا۔ 15واں سپارہ پہلی آیت سورہ نجم ابتدائی آیتاں پہلا رکوع کہہ لو، اور 15ویں پارے دی ایک اور آیت وَمَا جَعَلْنَا الرُّؤْيَا الَّتِي أَرَيْنَاكَ إِلَّا فِتْنَةً لِلنَّاسِ۔ سرکار دے معراج شریف دا ذکر ہے۔ 3 تھاواں تے اللہ نے نبی پاک دے معراج شریف دا ذکر قرآن وچ کیتا ہے، فرمایا ہے۔ اللہ نے معراج کیوں کرایا؟ کسی نے آکھیا آ وجہ، کسی نے آکھیا آ وجہ، کسی نے آکھیا آ وجہ۔ ایک وجہ یہ بیان کیتی گئی کہ سرکار دے چچا جنہ سرکار دی خدمت بڑی کیتی، لیکن کلمہ نہیں پڑھیا، لیکن خدمتاں بہت سن، پیار بہت سی، ہمیشہ سرکار دا سہارا بنے، اپنا سینہ حضور دی حفاظت واسطے پیش کیتا۔ ابو طالب انہاں دی وفات ہو گئی، اسی سال سرکار دی بیوی پاک ساڈی ماں، نبی دیاں بیویاں ساڈیاں کی لگ دیاں نے ماواں، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، وہ اللہ نو پیاریاں ہو گئیں۔ نبی پاک علیہ السلام مکہ والیاں دے بد سلوکی تو تنگ آ گئے، باہر تشریف لے گئے لوکاں نو سمجھان، طائف دی بستی۔ انہاں سرکار نال بڑا نازیبہ سلوک کیتا۔ اے سارے معاملات پیش آئے، چچا دا انتقال، گھر والی محترمہ دا انتقال، مکے والیاں دی طرف تکلیفاں، طائف والیاں دی بد سلوکی، جدو چاروں طرفوں غم دیاں بارشاں پئیاں تے نبی پاک علیہ السلام دے پیارے دل مبارک نو ٹھیس پہنچی، اللہ نے اس
غم اور پریشانی دے دنوں وچ محبوب نو معراج کرا کے اپنا دیدار کرا کے خوش فرما دیتا اے وجہ۔ اچھا وائزین جو نزہت المجالس وغیرہ بعض وائزین نے ایک اور گل لکھی، زمین تے آسمان لڑ پے، زمین نے کہا میں اونچی ہاں، آسمان نے کہا چپ کر میں اونچا، تے دسدا نہیں پیا میں اتنا کھڑا میں اونچا۔ زمین نے کہا ٹھیک اتنا کھڑا لیکن شان میری زیادہ ہے، آسمان آکھے میری شان زیادہ ہے۔ زمین آپ دیاں دلیلاں دے وے، آسمان آپ دیاں دلیلاں دے وے، وہ آکھے میرے تے چند تارے، آکھے میرے تے باغ بہاراں، ہر کسی دی اپنا دلیلاں۔ گل چل دی رہی، زمین نے گل کردیاں کردیاں ایک دلیل ایسی پیش کیتی، آسمان جھک گیا، جواب نہ دے سکیا۔ یا رسول اللہ، یا تسی اپنی ٹیک چھڑ کے نعرہ لاؤ تاکہ آواز کٹ کے لاؤ۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ خلافت، نعرہ حیدری، یا الہی، توجہ ہے جی، سبحان اللہ۔ اچھا زمین نے کہا میں اونچی ہاں، آسمان نے کہا میں اونچا، میرا شان زیادہ، واقعی میرا شان زیادہ۔ گل چلتی رہی، زمین نے کیا آسمان سن، اور جس محبوب دی خاطر اللہ نے ساری کائنات بنائی، جدے پارو اللہ نے مینو بنایا تینو بنایا، او محبوب تے میرے کولے نا، سبحان سرکار تے میرے اتے جلوہ فرمانے، لہذا میرا درجہ کیے زیادہ ہے۔ اللہ حضرت فرماندے نے خم ہو گئی پشت فلک، اس تان زمین سے خم جھک گئی، پشت کمر، اب بھائی کمر اے پنجابی اسی این ہوئی کہنے کمر ہو، ٹھیک ہے، خم ہو گئی یعنی جھک گئی، خم ہو گئی پشت فلک اس تان زمین سے۔ زمین نے جدو تانا ماریا نا، یہ دلیل پیش کی تھی، تے آسمان لاجواب ہو کے جھک گیا۔ خم ہو گئی پشت فلک اس تان زمین سے، سن ہم پر ہے مدینہ وہ رتبہ ہے ہمارا۔ ٹھیک ہے تیرے تے چند بھی ہے، تارے بھی نے، ستارے نے، سارا کچھ ہے، لیکن سن جدی خاطر اللہ نے تینو مینو سب نو بنایا، او محبوب تے میرے اتے جلوہ فرمائے نا۔ آسمان لاجواب ہویا، انہیں عرض کی تھی یا اللہ ہوں تیرا محبوب ہی ایتھے جلوہ فرماوے، گل تاں ہے نہیں تاں میں جواب نہیں دے سکتا زمین نو۔ تاں پر بھی اللہ نے محبوب نو معراج کرایا تاکہ زمین اور آسمان دوویں ہم پلہ رہ سکن، دوویں برابر ہو سکن۔ اے بولو سبحان اللہ، تھوڑے ڈلے مزید کم کر دے ہوتے۔ اچھا اگر نبی کریم علیہ السلام نو معراج شریف نہ ہوندا تے آ یہودی آ عیسائی اس سانو گلاں کر کر مار دیندے، انہاں کہنا سی مسلمانوں کیڑے منہ نال کہندے ہو کہ ساڈے نبی پاک علیہ السلام سارے نبیاں نالوں اونچے، سارے نالوں زیادہ شان والے، کیویں کہندے ہو؟ دیکھو نا ساڈے نبی موسیٰ علیہ السلام اللہ نال گلاں کردے سن، تواڈے نبی نے کی کیتا دسو؟ توجہ ہے نا؟ کوئی کہہ دیتا دیکھو ساڈے نبی سلیمان علیہ السلام دا مرید سی، اکھ جمکنے ہزاراں میل دوروں تخت چک کے لے آ سکتا سی، تواڈے نبی نے کی کیتا ہے؟ انہاں دا کمال تے دسو نا۔ اللہ نے معراج کرا کے سانو انہاں ساریاں دے سوالاں دا جواب دے دیتا ہے۔ بھئی دیکھو نبی پاک علیہ السلام دی شان ہے، سرکار نے ساری زمین گھمی، سارے آسمان گھمے، جنت نو ملاحظہ کیتا، دوزخ نو ملاحظہ کیتا، اللہ تعالیٰ دی قدرتیاں ہزارہ نشانیاں نبی کریم علیہ السلام نے ملاحظہ فرمائیاں، دیر کنی لگی کنڈی ہلدی رہی، بسترہ گرم رہا، سرکار گئے بھی آئے بھی، اینی دیر لگی۔ عیسائی کہہ سکتے سن کہ دیکھو ساڈے نبی عیسیٰ علیہ السلام آسمان نہ تے، تواڈے نبی کتھے نے؟ زمین تے، ساڈے نبی دا شان اونچا ہے نا۔ عیسائی کہہ سکتے تھی۔ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ آپ کو ایک عیسائی آ گیا مناظرہ کرن، وہ کہنے لگا جی کیویں تسی کہندے ہو ساڈے نبی سب تو اونچے نے، تواڈے نبی دی شان گھٹ ہے، ساڈے نبی عیسیٰ علیہ السلام دی شان زیادہ ہے۔ شاہ صاحب نے فرمایا دلیل،
وہ کہنے لگے دلیل اے آ کہ تواڈے نبی زمین اتے نے ساڈے نبی آسمان اتے نے لہذا ساڈا نبی اچا ہے وہ اچھی تھان تے بیٹھے نے تواڈے نبی پاک شان وچ تھلے نے تاں وہ زمین اتے نے شاہ صاحب جواب دین لگے تے ایک جٹ بیٹھا سی مرید انہاں دا انہیں کہا شاہ جی جے اگر اجازت ہوئے انہوں میں نہ سنبھالنا انہوں فرمایا ٹھیک ہے تو سنبھال لے وہ کہنے لگا کہ آکھے عیسائیہ جیڑا اچھا ہوئے وہ زیادہ شان والا ہوتا ہے انہیں کہا ہاں انہیں کہا رک ذرا پھر تکڑی منگائی ایک پاسے وٹا رکھیا 5 کلو دا دوجے پاسے رکھیا 10 کلو دا ادھر 10 کلو ادھر 5 کلو جدو چکو گے کیڑا پاسا ہوتے جائے گا ہولا یا بارا بولو ہولا پاسا اتے بارا پاسا تھلے کہندا ساڈا نبی شان وچ زیادہ بارا سی ساڈا نبی زمین اتے تہاڈا نبی شان وچ ساڈے نبی تو ہولا سی تاں وہ آسمان اتے چلے گا اے جٹ نے دلیل پیش کی سی جٹا کول جٹاکے ہوندے نے پھر انہاں قرآن تھوڑی پڑھنا سی اگوں شاہ جی عالم آدمی سے عالمانہ جواب بھی دیتا تو شاہ جی اے بھی فرمایا ہوئے تو کی کہنا ہے جیڑا اتے ہوئے او زیادہ شان والا ہے انہیں کہا ہاں شاہ جی نے فرمایا 10 سمندر ویکھیا ہے کہندا ہاں فرمایا بلبلا کتھے ہوندا ہے کہندا اتے جگ کتھے ہوندا ہے تسی دس دیو اتے تے سچا موتی تھلے تے وچ فرمایا سچا موتی قیمتی ہے یا بلبلا قیمتی ہے بلبلا اتے ہوندا ہے ہیرا موتی تھلے ہوندا ہے لیکن شان تھلے ہون دے باوجود ہیرے موتی دا بلبلے نالوں زیادہ ہے اسی طرح ساڈے نبی دا مسکن مدینہ شریف بے شک زمین ہوتے لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دا شان و مرتبہ سب سے اولا اعلی ہمارا نبی سب سے بالا والا ہمارا بولو اللہ کرے تھوڑی سردی دور ہو جاوے سب سے اولا اعلی ہمارا نبی سب سے بالا والا بچوں میں توڑے نال گلا کراں گا جنی توڑی عمر ہے انہاں میرا تجربہ ہے پہ میں توڑے جڑا سا سپیکر تے پڑھ دوندا سا تے تسی چپ کر کے بیٹھو تے مزہ نہیں بچے بچے بیٹھے تو بولو نا ابھی چبے بھی بیٹھے ماشاءاللہ سب سے اولا اعلی نبی سب سے بالا والا اور سارے اونچوں سے اونچا سمجھئے جیسے ہے اس اونچے سے اونچا ہمارا نبی ہے اس اونچے سے اونچا ہمارا اچھا خیر میں معراج شریف کا ذکر کرنا معراج کی نبی پاک علیہ السلام نو اللہ نے رات دے تھوڑے جے حصے وچ ٹائم لگیا تھوڑا اینا لمبا چوڑا ہزاراں سالاں دا سفر اللہ نے محبوب نو رات دے تھوڑے جے ٹائم وچ کرا دیتا اینو معراج آکھیا جاندا ہے اور معراج دے اندر اللہ نے بے شمار محبوب اتے کرم کیتے سب تو بڑا کرم اے کہ محبوب نو جاگدیاں سر دیاں اکھاں نال رب دا جلوہ نصیب ہویا تو جو ہے نا اچھا معراج دی رات آئی نا نبی پاک علیہ السلام مکہ شریف دے اندر ام ہانی کون حضرت تصحیح کر لو کون حضرت ام ہانی حضرت علی دی ہمشیرہ انہاں دے گھر سرکار آرام فرمانے جبریل آ گئے ایک روایت وچ اے آندا ہے کہ سرکار صحن حرم وچ مطاف وچ آرام فرمانے دوویں گلاں اپنی جگہ ٹھیک اسی کہنے پہلے ام ہانی دے گھر سوئے سن جبریل نے اتھوں اٹھایا سرکار ایتھے آ کے آرام کرن لگ پئے دوویں گلاں ٹھیک نہیں
اچھا جبریل نے آ کر سرکار دی بارگاہ چ عرض کیتا یا اللہ تیرا محبوب سویا پیا ہے، یا اللہ جگاواں کیویں؟ اگرچہ سنت تے کلام ہے لیکن عاشقاں دی گلاں نے، عاشق تک کردے رہندے نے، اسی پھر کراں گے۔ یا اللہ تیرے محبوب نو جگاواں کیویں؟ اللہ نے فرمایا جبریل تیرا سارا وجود نور دا بنایا، ہونٹ کافور دے بنائے نے، او بنائے نے اج دے دن واسطے۔ چل انج کر میرے محبوب دے پیراں دیاں تلیاں نو چم، جدو ٹھنڈے ٹھنڈے لب محبوب دے قدماں نال لگن گے، ٹھنڈک پہنچے گی، سرکار بیدار ہو جان گے۔ جبریل نے پیر چمے، نبی کریم علیہ السلام دیاں اکھاں مبارک کھل گئیاں، سرکار جاگے۔ جبریل کیویں؟ عرض کیتی یا رسول اللہ ان اللہ اشتاق الی لقائک یا رسول اللہ، سونیا رب تہاڈی دیدار تہاڈی ملاقات دا مشتاق، رب تہاڈے نال ملاقات کرنا چاہندا ہے، سونیا تشریف لے آؤ۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ٹھیک ہے۔ ہن سفر معراج تو پہلے حضرت جبرائیل علیہ السلام نے نبی پاک علیہ السلام دا سینہ پاک کھولیا، شک کیتا، چیریا، کھولیا سینہ پاک، اندروں دل سرکار دا کڈ کے ایک نور دے ٹرے وچ رکھیا۔ سرکار ایتھے آرام فرمانے، ویکھ رہے نے، نہ درد ہویا نہ خون دا قطرہ نکلیا، دل مبارک او پہ سرکار ایتھے صحیح سلامت جلوہ کار نے۔ اچھا کی خیال ہے تہاڈا میرا کسی دا دل کڈ کے باہر رکھ دیے تے جی لیں گے یا گئے؟ کیوں؟ اللہ نے جو نظام بنایا نا، اس نظام وچ اسی زندہ رہن واسطے دل دیاں دھڑکناں دے محتاج، پر میرے نبی کریم علیہ السلام ایس دھرتی اتے صرف اللہ دے محتاج نے اور کسے دے محتاج نہیں نے۔ سرکار دا دل مبارک کڈیا گیا، دھوتا گیا، دل بھی کھولیا گیا، سرکار سب کچھ دیکھی جا رہے نے، نہ درد ہویا نہ خون نکلیا۔ پتہ چلیا اسی ہور ہاں، سرکار ہور نے، اسی زمین اتے چلن والے ہاں، نبی کریم علیہ السلام معراج دے دلہا بن کے رب دے عرش تے جلوہ فرمان والے نے۔ بولو سبحان اللہ، ایک باری پھر بولو۔ اچھا پتہ ہے سرکار دا سینہ مبارک کھول کے دل کڈ کے دھویا تے او دے وچ مزید انوار و تجلیات، روحانی طاقتاں، پاوراں کیوں رکھیاں گئیاں؟ اے دل تے پہلے بڑی شان والا سی، اینی شان والا اے دل لے کہ اس دل نے رب دے کلام دا بوجھ اٹھایا ہے۔ تے پتہ ہے رب دا کلام کنا بھارا ہے؟ خود اللہ فرماندا ہے اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا، محبوب اسی تواڈے اُتے بڑا وزنی تے بھارا کلام نازل کران گے، بہت بھارا۔ تے کنا بھارا ہے؟ دوسرے مقام تے ارشاد فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ، فرمایا ایک قرآن اتنا بھارا کلام ہے اللہ دا، اگر اس نو اسا نبی کریم علیہ السلام دے دل اتے اتارن دی بجائے کسے پہاڑ اتے اتار دے، اس قرآن دے وزن اور قرآن دے روب اور دہشتی وجہ نال پہاڑ بھی ٹکڑے ٹکڑے ہو جاندا، سلامت رہ سکدا نہیں۔ یار جیڑا رب دا کلام پہاڑ اتے اترے تے پہاڑ دے ٹوٹے ٹوٹے کر کے رکھ دے وے، سرکار دے نرم و نازک دل نے اس کلام دا بوجھ اٹھایا، اندازہ کرو دل کنی پاور والا ہے، کنی شان والا ہے۔ اے بولو سبحان اللہ۔ سرکار دے ایک صحابی فرماندے نے ایک دفعہ نبی پاک علیہ السلام نے اپنا سر مبارک میری جھولی وچ رکھیا تے سرکار آرام فرمان لگے، جھولی چ رکھ کے سر سرکار آرام فرمان لگے۔ ادھروں اللہ نے محبوب تے وحی اتار دیتی، وحی آنا شروع ہوگی۔ جس ویلے نبی پاک علیہ السلام تے وحی اتری، اتنا بوجھ پیا، صحابی فرماندے نے میری لت تے نبی پاک دا سر مبارک سی، ادھروں وحی آ گئی، اتنا بوجھ پیا مینوں لگدا سی میری لت ٹوٹ کے میرے جسم نالوں جدا ہو چکی، اتنا بھار پیا۔
تے اندازہ کرو نا وہ سارا بھار سرکار دے دل نے بھی تو اٹھایا ہے نا. سرکار کدی ڈاچی تے سوار ہوندے نا تے وہی آنا شروع ہو جاندی تے ڈاچی کنا طاقت والا جانور ہے, کھڑو نہیں سکدی سی, ڈاچی بہ جاندی. اچھا ڈاچی تسی دیکھو نا بہندی دو طریقے, ایک تا پیر کٹھے کر کے نا دو لتاں جوڑ کے اتنے بہ جاندی, لیکن جدو زیادہ اٹھی تھکی ہوئے اپنی لتاں لمیاں کر کے زمین اتنے لیٹ جاندی. تے ڈاچی اپنے گوڈیاں باہر بہ نہیں سی سکدی, جدو وہی آندی سی سرکار اتنے لیٹ جاندی سی. اندازہ کرو جیڑا باہر پہاڑ نہ اٹھا سکے, جیڑا وزن ڈاچی نہ اٹھا سکے, اس اللہ دے کلام دے وزن نو میرے مصطفیٰ دے پاک دل نے سارے ہے, وہ دل کنی شان والا ہوئے گا. لہذا خبردار کسے مولوی دے آنکھیں لگ کے نا کسے جاہل اناڑی کٹے دے آنکھیں لگ کے میرے لجپال آقا نو اپنے جیسا نہیں کہنا. مطلب کوئی بھابی تانوں پٹی پڑھاوے, نبی پاک دے بھی دو ہاتھ تے ساڈے بھی دو ہاتھ, نبی پاک دے بھی بال بچے تے ساڈے بھی بال بچے, فرق کیا ہے بس ایکو جے نا, بس ادھر وہی آئی تے ادھر وہی نہیں آئی. او ظالما اے تا ویکھنا انہاں دا دل اتنا بے مثال ہے, کائنات وچ انہاں دے دل ورگا دل نہیں تے اس لجپال مصطفیٰ دے شاپے ورگا کون کتے ہو سکدا ہے. بولو سبحان اللہ. یہ گل بالکل غلط ہے, بکواس ہے کہنا کہ نبی پاک علیہ السلام ساڈے ورگے نے. اچھا دیکھو نا گرمیاں چ مینوں تانوں پسینہ آندا ہے, جدو کپڑے لا کے رکھیے وہ دوبارہ سنگن دے لائق ہوندے. بولو اب ہنے تہاڈے جو کوئی بندہ کچھ چا 2 منٹ انگلی رکھ کے ذرا نک نو لا کے ویکھے, ساڈی کنی اوقات ہے ساڈے سامنے آ جائے گی. لیکن میرے نبی کریم علیہ السلام آئے کوئی ایسی خوشبو نہیں ہے کسی پھول میں جیسی میرے نبی کے پسینے میں ہے. صحابہ سرکار کو آند سن لبن دی لوڑ نہیں سی پیندی. مسجد نبوی دے سامنے آ کے ایک گلی ادھر جا رہی ایک ادھر جا رہی ہے, صحابہ گلی وچ کھڑے ہو کے ادھر منہ کر کے سنگ دے, پھر ادھر منہ کر کے سنگ دے, جدھر خوشبو آندی لگ پتا جاندا اللہ دا محبوب ادھر جلوہ فرمائے. بولو سبحان اللہ. پتہ چلیا اسی ہو رہا سرکار ہے. سبحان اللہ. خیر ہن رب دا دیدار کرنا سی نا, پہلے تو کلام دا بوجھ اٹھایا نا, ہن رب دا دیدار کرنا سی. ایس پروں دل مبارک نو کھول کے او دے وچ ہور طاقتاں پاوراں بھریاں گیاں, دل مبارک نو بند کیتا گیا, سینے دے اندر رکھیا. جبریل نے انج کر کے ہاتھ پھیریا, سرکار دا سینہ انج ہو گیا جویں پہلے سی, نام و نشان تک کسی زخم دا باقی نہیں, بالکل سینہ بے داغ. اچھا خیر ہن سرکار دی بارگاہ چ براق پیش کیتا گیا. ایک خچر نما ایک جانور ہے جنتی, یہ اللہ نے محبوب واسطے بھیجا سی. اچھا یہ ایسا آٹومیٹک جانور سی, اسی چلیے نا سفر ہوتے تے راہ جو کوئی پل چڑھنا ہوئے, بلندی چڑھنی ہوئے, پہاڑی چڑھنی ہوئے, تے ساڈی گڈی دے اگلے ٹائر اتے تے پچھلے تھلے ہوندے نے, تے سواری بیٹھی تنگ ہوندی کہ نہیں. جدو گڈی اگوں چویں تے سوار انج ہو جائے گا, ٹھیک ہے. تے جدو لہن لگے ہو گڈی اگوں منہ تھلے پیچھوں اتتے ہوئے گا, تے پھر بھی سوار کی ہوئے گا, تنگ ہوئے گا. اللہ نے محبوب واسطے سواری او پیدا فرمائی جن دے وچ اے تنگی بھی نہیں. براق جدو پہاڑی چڑھدا سی نا, اللہ دی شان اگلیاں لتاں خود بخود چھوٹیاں ہو جاندیاں, پچھلیاں وڈیاں ہو جاندیاں تاکہ بیلنس برابر رہے, اونچ نیچ نہ ہوئے. تھلے لین لگے ہو پچھلیاں لتاں چھوٹیاں ہو جاندیاں اگلیاں وڈیاں ہو جاندیاں, تاکہ سب نبی پاک علیہ السلام اس طرح نہ سفر کریں بلکہ بالکل سیدھا تیر آرام نال میرے مصطفیٰ کریم علیہ السلام سفر فرمائے. ہے کوئی ایسا کسے کو سواری جو سواری اللہ نے محبوب واسطے بھیجی سی؟ اے انہاں دے پروٹوکول نے, انہاں دی شاناں نے. اللہ سانو منن دی توفیق عطا فرمائے. بولو سبحان اللہ. اچھا خیر میرے خیال زیادہ شارٹ کرنا پائے گا, آن ٹائم بالکل ہے نا جی. ہاں سردی بھی ہے, تھوڑے بھی جذبات ٹھنڈے ہو رہے ہیں, میں ویکھ رہا جی. اتنے کچھ اور ہوتا تو پھر تو تسی جانی ہے سنی کیوں بھی انور اتنے تو چٹے چٹے بابے بھی دھوتی سنبھال کے اگے کھڑے ہوتے ہیں.
نوٹ اتنے لکھا ہوں حصول رزق حلال عبادت، اس تو علاوہ بھی الفاظ اتنے لکھے ہوتے ہیں کہ حروف تہجی نے ایک قرآن والے لفظ، رزق قرآن دا لفظ ہے کہ نہیں؟ ہاں جی، اے حروف تہجی نال ہی قرآن بنتا ہے۔ کر صاحب فرما رہے نے حدیث دا مفہوم ہے جڑا لکھا ہے حصول رزق حلال عبادت ہے۔ ہوں اس نو انج کر کے سٹنا پوے نات خاں ہوئے بویں پیر بویں نقیب بویں کوئی کسی اور بازار دا ہوئے، کسی ہوتے پیسے نہ سٹیا کرو، جے اگر دل کر بھی پوے دین دا تے بندہ آرام نہ رکھ کے سکون نال بیٹھ جاوے۔ آئی سمجھ؟ یہ دا مطلب یہ نہیں کہ میں کہہ رہا ہوں کہ تسی اٹھ کے آؤ، نہ تسی اتھے بیٹھو، بس توجہ نہ سن لو، ساڈے واسطے یہی سارا کچھ سرکار دی شان دا پیغام میں ہوکا دے دوں تسی سن لو، اللہ ساڈی قبر نو روشن کر دے بس یہی کافی ہے۔ ایک باری سبحان اللہ دی چھال لاوے ذرا اچھی اچھی کس کے ذرا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ خیر ذرا توجہ کرنا، نبی کریم علیہ السلام دا معراج شروع ہویا، اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا سی براق اتے بیٹھ گئے، سفر شروع ہو گیا۔ تھوڑی دیر تو بعد ایک جگہ آئی، آس پاس پہاڑ نے کھجوراں دے درخت موجود نے۔ حضرت جبریل نے نبی کریم علیہ السلام دے بارگاہ دے اندر عرض کیتا یا رسول اللہ اے جگہ تے تھلے تشریف لے کے آ کے 2 رکعت نفل ادا فرماؤ۔ سرکار تھلے تشریف لے 2 نفل ادا فرمائے۔ جبریل کیڑی تھاں ہے؟ آقا اے او تھاں جتھے تسی ہجرت کر کے آنا ہے، او تھاں اتھے نفل پڑے پھر ٹرے۔ مسلم شریف کے اندر حدیث موجود ہے، نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا میری سواری مکے چو چلی، چل دیا فرمایا مررت بقبر موسیٰ لیلتاً اسری بی عند الکسیب الاحمر فاذا هو قائم یصلی فی قبرہ۔ نبی پاک نے فرمایا میں موسیٰ علیہ السلام دی قبر دے کولوں لنگ گیا۔ قبر کتھے؟ فرمایا سرخ رنگ دے ٹبے کول، ٹبے دے کول قبر ہے۔ فرمایا میں ویکھیا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، میں ویکھیا جناب موسیٰ علیہ السلام قبر دے اندر کھڑے ہو کے اللہ دی نماز ادا فرما رہے ہیں۔ انہاں سمجھا دو مینوں جڑا قبر وچ نماز پڑھدا ہے او قبر وچ بھی زندہ بھی ہویا کہ نہیں؟ سانو لوگ کی کہندے نے درود و سلام پڑھ دیو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، اے یا رسول اللہ کہہ کے پکار دیو، پکارو اونوں جڑا سندا ہوے، جڑا زندہ ہوے او تے زندہ ہی نہیں سنن کے کیویں؟ اوے مینوں دس اگر زندہ نہیں تے نمازاں کیویں پڑھ دے؟ نماز پڑھ رہے سن کے نہیں موسیٰ علیہ السلام؟ اچھا جا یار تیری گل منی 2 منٹ واسطے، تو سچا کہ نبی قبراں وچ زندہ نہیں، تو سچا، لیکن اللہ دا واسطہ نمازاں 50 پڑھ، کنیاں پڑھ؟ 50 پڑھ، کیونکہ ساڈا عقیدہ جناب موسیٰ زندہ تے نبی پاک نے فرمایا مینوں موسیٰ علیہ السلام نے کیا سی سونیا زیادہ نے پڑھ نہیں سکن گے، تھوڑیاں کرا کے لے آؤ، یا تے زندہ من یا نمازاں 50 کام ایک کر، جی نمازاں بھی 5 پڑھیں ادھر آکے جی جناب موسیٰ علیہ السلام نے کٹ کرائی، شرم نہیں آدھی مردہ کہنے لگا پھر جنہاں نمازاں دی سفارشہ کرا کے گھٹ کراندہ پھر دے اون دے زندہ ہون چلے بھی شک ہے؟ وہ شک نہیں، خدا دی قسمیں پکے کہ اللہ دے نبی اپنی قبرہ وچ زندہ جلوہ فرمانے، بولو سبحان اللہ۔ اچھا خیر فرمائے میں ویکھیا موسیٰ علیہ السلام اپنی قبر وچ کی کر رہے سن؟ نماز پڑھے سن۔ اگے چلے سرکار فرماندے نے تھوڑی دیر بعد آنن فانن ایک جگہ آئی جدہ نا سی بیت اللحم، جبریل نے کیا سونیا ایتھے بھی 2 نفل پڑھو، اے او تھائیں جتھے براق اتھے بننے، سرکار اندر تشریف لے گئے۔ اللہ دے سارے نبی مسجد اقصی دے اندر نبی پاک دے استقبال واسطے پہلے موجود ہیں۔ ہن ایتھے میں پوچھنا جی اگر نبی زندہ نہیں تو استقبال کنے کیتا؟ یا معراج دا انکار کر یا اپنے جھوٹے عقیدے دا انکار کر، سچا عقیدہ من، یا من تیری سوچ غلط ہے، معراج برحق ہے، سارے نبی استقبال واسطے آئے نے،
اگر معراج مننی ہے تے اپنے عقیدے نو بائے بائے کر سنیاں والا عقیدہ رکھے جی اگر اپنا عقیدہ اپنا سودا بیچنا ہے پھر معراج کا نو بیان کرنا ہے معراج دا بھی انکار کرنا تو جو ہے نا خیر نبی پاک علیہ السلام مسجد اقصی تشریف لے گئے سارے نبی جلوہ گر سبحان اللہ اچھا اتنے جلسہ ہویا جی میں اپنی محفل ہوندی ہے نا وہ محفل تے بے مثال سی سبحان اللہ سنن والے بھی اللہ دے نبی سنان والے بھی اللہ دے نبی آدم علیہ السلام نے تقریر کی تھی نوح علیہ السلام نے تقریر کی تھی ابراہیم علیہ السلام نے تقریر کی تھی سارے نبیوں نے تقریراں کیتیاں سب تو اینڈ تے اللہ دے پیارے محبوب علیہ السلام نے تقریر فرمائی ہن نبی پاک علیہ السلام دا اے خطبہ معراج پڑھ دیواں میرے خیال اس تو بعد گفتگو ختم کرنا سرکار نے معراج دی رات کی خطبہ دیتا وہ خطبہ سنا دینا سارے نبیوں نے اپنی توحید دا اعلان اللہ دی توحید دا اعلان کیتا اپنی نبوت اور رسالت دا اعلان کیتا اور اللہ نے جو انعام اور عزتاں انہاں نبیوں نو بخشیاں اللہ دے نبیوں نے انہاں عزتاں انعام رب دیاں مہربانیاں دا ذکر کیتا سب تو اینڈ تے خصوصی خطاب نبی پاک علیہ السلام نے فرمایا سرکار نے ارشاد فرمایا خطبہ پڑھن تو پہلے اللہ دے پیارے محبوب علیہ السلام نے ایک دعویٰ کیتا فرمایا اے نبیو تسی سارے اپنے اپنے انداز ہوتے اللہ دی توحید بیان کیتی اپنی بھی شان بیان کیتی فرمایا ہون میں مصطفیٰ دی زبانی ہون میرے کولو اللہ دی توحید سن دے جاؤ سرکار نے اے دعویٰ کیتا کہ میں کی بیان کرن لگیا اللہ دی بولو یار سارے سرکار نے فرمایا میں اللہ دی توحید بیان کرن لگیا اے اللہ دے نبیو میں اللہ دی توحید بیان کرن لگیا میرے کولوں اللہ دی توحید سن لو انہیں پتہ لگے گا نبیاں دی توحید کتھے تے کئی ہور لوکاں دی توحید کتھے سرکار نے جو توحید بیان کی تھی خدا دی قسمیں اوہی توحید نچوڑ کے اللہ حضرت نے سانو پلائی میں انہیں ثابت کرنا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اے اللہ دے نبیوں تسا سارے نبیاں نے اپنے اپنے طریقے تے اللہ تعالیٰ دی حمد و ثنا بیان کیتے اللہ دی توحید بیان کیتے اپنی رسالت و نبوت دا تذکرہ فرمایا ہون میں مصطفیٰ کریم علیہ السلام کو اللہ دی توحید دا پیغام سننے جانا نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا الحمدللہ الذی ارسلنی رحمتا للعالمین فرمایا اس اللہ دا لکھ لکھ شکر ہے ساریاں تعریفاں اس اللہ واسطے جس اللہ نے میں مصطفیٰ نو ساری کائنات واسطے رحمت بنا کے بھیجا ہے لو جی دعویٰ کیتا سی اللہ دی توحید دا وچ سرکار اپنی شان سنا رہے ہیں سمجھن دی کوشش کرے اینڈ تے نتیجہ نکلے گا انشاءاللہ فرمایا ساریاں تعریفاں اس رب واسطے جس اللہ نے میں مصطفیٰ نو ساری کائنات دی رحمت بنایا سبحان اللہ فرمایا وَكَافَةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا ساریاں تعریفاں اس اللہ واسطے جس اللہ تعالیٰ نے میں مصطفیٰ کریم علیہ السلام نے کائنات دے سارے لوکاں واسطے بشیر اور نذیر بنایا سرکار اللہ دی توحید بھی بیان کر رہے ہیں وچ اپنی شان بھی بیان کر رہے ہیں پتہ چلیا سونے دی شان ذکر کرنا یہ اصل وچ اللہ دی توحید دا اعلان ہے دعویٰ کی سی اللہ دی توحید بیان کرنے لگیا تے گل کی تھی اس اللہ واسطے ساریاں تعریفاں جن نے مینوں رحمت بنایا جن نے مینوں ساری کائنات دا نبی بنایا اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا وَأَنزَلَ عَلَيَّ الْفُرْقَانَ فِيهِ تِبْيَانًا لِكُلِّ شَيْءٍ
तारीफां उस अल्लाह वास्ते जिस अल्लाह ने मैं मुस्तफा करीम अलैहिस्सलाम उते ओ कुरान उतारिया, जिस कुरान दे अंदर कायनात दी हर शै दा जिक्र मौजूद है। सारियां तारीफां ओहदे वास्ते जिन्ने मेरे ते आ शान वाली किताब उतारी। अच्छा, अगे सरकार दा इल्मे गैब बयान लगे। हाले सूरह अलम नशरह नाजिल नहीं हुई, लेकिन मजमून मेराज दी रात सरकार ने पहले बयान करता। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया, ऐ अल्लाह दे नबियों, सारी तारीफां उस अल्लाह वास्ते जिस अल्लाह ताला ने मैं मुस्तफा करीम अलैहिस्सलाम दे सीने नो कुशादा फरमा देता। फरमाया वशरह ली सदरी, मेरे सीने नू की किता? कुशादा करता, खोल देता। तो कुरान की कहता है अलम नशरह लका सदरक, सोने असा तेरे सीने नू खोल नहीं दिता। ते सरकार वो आयता उतरन तो पहले फरमा रहे हैं वशरह ली सदरी, अल्लाह ने मेरे सीने नू की कर दिता है? खोल दिता है। अच्छा, आगे फरमाया वशरह ली सदरी, और मकाम है, मेरे सीने नू अल्लाह ने की किया है? खोल देता है। ववदा अन्नी विज़री, सारियां तारीफां उस अल्लाह वास्ते जिस अल्लाह ताला ने मैं मुस्तफा करीम अलैहिस्सलाम दे सारे बोझ नू दूर फरमा दिता। ओदे वास्ते तारीफां जिन्हें मेरा बोझ ते कुरान ने बाद विच आके ऐलान किया ववदअना अन्का विज़रक, सोनिया रब ने तेरा बोझ उतार दिता। अगे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने इरशाद फरमाया वरफानी ज़िक्री, ठंड वाकई लगी तुहानू, बोलदे नहीं हो, बोलो सुभान अल्लाह। फरमाया सारियां तारीफां उस अल्लाह वास्ते जिन्ने मैं मुस्तफा दे जिक्र नू बुलंद फरमा दिता है। अगे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने आयते खत्म नबुव्वत दा मजमून मेराज दी रात बयान फरमाया। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जअलनी फातिहा व खातिमा, सारियां तारीफां उस अल्लाह वास्ते जिस अल्लाह ताला ने मैं मुस्तफा करीम अलैहिस्सलाम नू नबुव्वत दा दरवाजा खोलने वाला भी बनाया ते नबुव्वत दा दरवाजा बंद करने वाला भी अल्लाह ने मैं मुस्तफा नू बनाया। सरकार ने मेराज दी रात खुतबा बयान किया। तफसीर इब्ने कसीर और दीगर मुफस्सिरीन शारहीन ने इस सरकार दे मुबारक खुतबा मेराज नू बयान किया है। होर ते होर अशरफ अली थानवी ने नशरुत्तीब विच भी लिखा है खुतबा। सरकार ने आ खुतबा मेराज दी रात बयान फरमाया। दावा की कीता सी? मैं अल्लाह